الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بابا دے بلند کوئی زبان خاموش نہ رہے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد مفتاح الخیر والاسرار ومغلاق الشر والظلمات وآلہ وبارک وسلم بلا تاخیر بلا تمہید۔ منگ ہر دم رب دی ذات کنو ہر ٹائم جو ہر پل دیندا ہے۔ ان دی سیٹنگ ایک جاتے کرے سوچا۔ منگ ہر دم رب دی ذات کنو، منگ ہر دم رب دی ذات کنو ہر ٹائم جو ہر پل دیندا ہے۔ نہیں تھوڑ اوندے در کہیں شہدی ول ول منگ سیں ول دیندا ہے۔ منگ ہر دم رب دی ذات کنو ہر ٹائم جو ہر پل دیندا ہے۔ نہیں تھوڑ اوندے در کہیں شہدی ول ول منگ سیں ول دیندا ہے۔ کوئی جائیں مشکل وچ سڑ مارے کر ہر مشکل حل دیندا ہے۔ نیت جویں تسکین جندی رب نیتاں دے پھل دیندا ہے۔ کاوڑا بیٹھی سبحان اللہ نہیں بھی آدھا۔ نیت جویں تسکین جندی، نیت جویں تسکین جندی رب نیتاں دے پھل دیندا ہے۔ جڑا رب دا تھیوے رب اکبر، جڑا رب دا تھیوے رب اکبر ان کو ہر جا کر انمول دیندے۔ جو رب دا ہر فرمان منے کر آپ کو اوندے کول دیندے۔ تے ہن 8 دروازے جنت دے رب 8 دروازے کھول دیندے۔ رب رنج تھیوے تسکین جے کر کئی سال دے سجدے رول دیندے۔ رب رنج تھیوے تسکین جے کر کئی سال دے سجدے رول دیندے۔ تے جت ذکر حضور دی کوپ ہووے، جت ذکر حضور دی کوپ ہووے دل عاشق دا بیتاب تھیندے۔ اللہ اچھا سبحان اللہ۔ جت ذکر حضور دی کوپ ہووے، جت ذکر حضور دی کوپ ہووے دل عاشق دا بیتاب تھیندے۔ آ سن دے ذکر نبی سائیں دا بہے خوشیاں وچ سیراب تھیندے۔ تے اتھا رب دی رحمت وستی ہے این جہتوں دور عذاب تھیندے۔ چمنا تسکین محمد دا اینا کو چمڑ ثواب تھیندے۔ چمنا تسکین محمد دا، چمنا تسکین محمد دا اینا کو چمڑ ثواب تھیندے۔ محبوب کریم دی آمد ہے، محبوب قدیم دی آمد ہے تے خوشیاں تو دو جگ بھمدا پہ۔ ہر جا محبوب دی ولادت دے چرچن قابل غور مصرع۔ محبوب کریم دی آمد ہے، محبوب قدیم دی آمد ہے خوشیاں تو دو جگ بھمدا پہ۔ توجہ محبوب کریم دی آمد ہے خوشیاں تو دو جگ بھمدا پہ۔ تھی ختم اندھارا شرک داگے، تھی ختم اندھارا شرک داگے توحید دا نور سمندہ پہ۔ تے سائیں دے صدقے رزق خدا دے تے، سائیں دے صدقے ہر کوئی کھمدا پہ۔ ان دا ذکر جڑا تسکین کروئی میں لگ دے سائیں ہون امدہ پہ۔ ان دا ذکر جڑا تسکین کروں، ان دا ذکر جتھاں تسکین کروں ایویں لگ دے سائیں ہون امدہ پہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ عمر دراز کدری ہی آتی کیا ان دا بات۔ ذکر جنات میرے مدنی صحیح محبوب جی ہاں، میرے عربی صحیح محبوب جی ہاں۔ کئی گول لکھا کائنات دے وچ بے مثل خدا، بے مثل ایکو ہے جوڑیا ذات صفات دے وچ۔ رب عرشیں والا جاندہ ہے جہاں خوبیاں ہیں ان دی ذات دے وچ۔ تسکین قرآن تا بعد چاہی دے چرچے ہن تورات دے وچ۔ تسکین قرآن تا بعد چاہے، تسکین قرآن تا بعد چاہے ان دے چرچے ہن تورات دے وچ۔ تے کاکا کائنات کو شمس قمر چمکائے چمکارا سائیں دے نور دا ہے۔ واہ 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 کیا بات ہے کیا بات ہے۔ عمر دراز کدری ہی آتی۔ عاشقانہ عقیدت عاشقانہ فتوہ ہے۔ بے شک مولانا صاحبان میرے تو ناراض تھی ونجن تے لیکن میرا عشق کیا دے میں کیا دا۔ اے علماء کن سنے سے علماء دن نماز جیڑی نا با جگہ بدال بدال تے پڑھی کرو۔ کیوں بھائی آکھے قیامت لے جاڑے دھرتی دا خطہ دھرتی دا ٹکڑا تیرے حق گواہی دے سے اللہ سے کو بخش دے۔ این میرے اتے تیری بارگاہ دے سجدہ ادا کی تھا، تیری نماز ادا کی تھی۔ مکہ نماز لی جگہ قیامت لے جاڑے بخشے دی گواہی دے سے تے جری جاتے محفل ملاد تھی دے او گواہی۔ واہ
سبحان توجہ اللہ کہنوے کی تھی توجہ ڈھیلی سبحان اللہ رہ گئی لیکن میرا عشق کیا دے میرا وجدان کیا دے میں کیا آکھنا چاہتا کائنات کو شمس کمر چمکے کائنات کو شمس کمر چمکے چمکارا سیندے نور دا ہے نیوی پڑھیا پاک قرآن دے وچ تیرا بھریا ذہن فطور دا ہے تے خود کرم کریم کریں دا ہے وہ پانتھ نال دا ہے ہمیں دور دا ہے تسکین او جاوی جنت ہے چاہے جا میلاد حضور دا ہے تسکین او جاوی جنت ہے تسکین او جاوی جنت ہے جائیں جا میلاد حضور دا ہے تو میلاد منتے منا سونے سیندہ تو میلاد منتے منا سونے سیندہ جشن سونے سیندہ مناون ثواب ہے جتھاں کے بھی ذکر نبی دی ہے محفل وہ محفل دے ویٹور تے آون ثواب ہے درودہ سلامان دے کار پیش گجرے تے نعرہ رسالت دے لاون ثواب ہے ان محفل دے وچ رب دے عمدن فرشتے سبحان اللہ ہر دم علاون سبحان اللہ توجہ ہے صحیح تابدار میں نوکر نیاز مان تھوڑی جی میں عقیدے دی گال کیتی ونجا صحیح توجہ ہے ای محفل دے وچ رب دے عمدن فرشتے سبحان اللہ ہر دم علامت تسکین صاحب بڑی گال کر گئی کوئی ثبوت بھی ہے تیرے کریں ای محفل دے وچ کیویں رب دے فرشتے عمدن میں کہ سارا الحمدللہ عاشقاں دا ایمان ہے جتھاں کہ اللہ تے رسول دا ذکر کیتا ونے خدا دی رحمت دے فرشتے توجہ کہنی پچھلے سبحان اللہ کہنی آگے اتھا خدا دی رحمت دے فرشتے موجود ہوندن آکھے سے کہنا اساجن کہنا مرے سوں مکہ جیرے ویلے اساں درود و سلام پڑھے سے اے تساں آدھے وے تساں سارا تاکید ہے حضور سن دے بھی ہیں جواب بھی دیں دیں تے اون محفل دے تشریف فرمائے اے تساں مکہ اکھیں دے وے جو جیری جاتے درود پڑھیا ونے خدا فرشتے دی ڈیوٹی لاتی ہے اے اتھوں کر تیرا درود چاہتے حضور دی بارگاہ پوجے مکہ اساں جو درود پڑھے ہاں تا پوجائے نے آئے ہائے سبحان اللہ اچھی آکھے جا جتھاں کے بھی ذکر نبی دی ہے محفل جتھاں کے بھی ذکر نبی دی ہے محفل ان محفل دے وچ ٹوڑتے آمن ثواب درودہ سلامان دے کار پیش گجرے تے نعرہ رسالت دے لاون ثواب ان محفل دے وچ رب دے عمدن فرشتے سبحان اللہ ہر دم علاون ثواب واللہ خوشبو تو سونے نبی دی ہے سنت نمے کپڑے دستار پاون ثواب نبی سائیں دے عشق نبی سائیں دے ذکر خدا دی قسم ہاتھ اٹھاون ثواب ہوئے جہرے گھرچ جو میلاد سیدہ او گھر گلی کوچے سجامن ثوابے تے اولاد اپنے کو سونے نبی سی دی ہر دم محبت سکھاون ثواب چلو بھائی جان کچھ فرمائش کی تینے تے ملیے وقت جیرہ تے کون ای جہانچ کتی وقت زائیو اندہ پاند دے سیں توجہ کریں ملے وقت جیرہ تے کو این جہانچ کتی وقت زائیو ایدہ پاند دے سیں تو غافل جتھی تے خدا پاک دی یاد دل تو بھلائیو ایدہ پاند دے سیں وہ تو سونتے ازانا کریں چا بہانا مکر چا بھلائیو ایدہ پاند دے سیں ستم کرتے جے کر امیرہ غریبیں تے دل کو دکھائیو ایدہ پاند دے سیں وہ خدا دی ہے نعمت جے کر کھیر دے وے چا پانی ملائیو ایدہ خدا دی ہے نعمت جکر کھیر دے وچ خدا دی ہے نعمت جکر کھیر دے وچ جا پانی ملائیو ایدہ پان توجہ کی تو دوکھا داری جکر ناپ تولج ودھائیو گھٹائیو ایدہ پاند دے سے تو ڈوکو لڑے سے یا کہیں دی تو غیبت جہانج کھنڈائیو ایدہ پاند دے سے وہ جرہا دین تا علم رکھ دی زمانے کو سچ نہ ڈسائیو ایدہ پاند دے سے تو آقا دا فرمان سنتے مسلح تے سر نہ جھکا آئیو ایدہ پاند توجہ چکر قاد جانے دی کر طرف داری دے حق نہ علائیو ایدہ پاند دے سے وہ جے ختم نبوت مسئلہ دے اپنی نہ خیرت جگائیو ایدہ پاند دے سے سبحان اللہ زندہ باد زندہ باد یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ آخری شعر سماعت فرماؤ جی میں پاک نبی سے ہی چاند تروڑیے جی میں پاک نبی سے ہی چاند تروڑیے نہیں چاند کوئی تروڑ دکھا سکتا
اللہ اچھا وقت گھیو دے گھڑے اللہ اچھا جی میں پاک نبی سے ہی چاند تروڑیے جی میں پاک نبی سے ہی چاند تروڑیے نہیں چاند کوئی تروڑ دکھا سکتا تے سج واپس جی میں صحیح ولوائے نہیں واپس کوئی ولوا سکتا جو رب فرمائے قرآن دے وچ نہیں مومن پھر تو بھلا سکتا تسکین حضور محمد دے بیا بعد نبی نہیں آ سکتا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ بلا رسالت تاخیر تمہارے سرمایہ اہل سنت خطیب اہل سنت